یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، یا علی علیہ السلام۔ بسم اللہ جی، مدد جڑا کرنا چاہتے کرو، صلاۃ و سلام یا حسین یا حسین علیہ الصلوۃ والسلام۔ دعا برائے تنزیل نور امامت، اللہم صلی علی محمد و آل محمد۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ الصلوۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینن حتی تسکنہ ارضک توم و تمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکربی عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی و کروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام۔ نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد، یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین۔ رب صلی علی محمد و آل محمد، اجل فرجہم وساحل مخرجہم۔ کریم اللہ عظمت سیدہ سلام اللہ علیہ دا صدقہ ذکر پاک قبول اور منظور فرما۔ بانی مجلس اذانو مالک صحت کاملہ عطا فرما۔ حاضرین مجلس پاک نو چل کے آندا قدم قدم تے اجر عظیم عطا فرما۔ جو عزادار مریض نے مالک شفا عطا فرما، جو بے اولاد نے باب الحوائج بادشاہ دا صدقہ حیاتیاں والے فرزند عطا فرما۔ شہدائے ملت دے درجات بلند فرما، بلخص تازہ واقع شہید ہون والے پشاور دے شہداء دے درجات بلند فرما۔ اس سانے زخمی ہون والے مومنین نو مالک شفا کاملہ صحت عاجلہ عطا فرما۔ بحق معصومین امام عصر علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما، وقت ظہور ناصرین حجت شمار فرما۔ بعد ظہور پاک امام عصر علیہ السلام دے قدمین شہادت نصیب فرما۔ قبولیت دعا دی خاطر حدیث حجت ہے، جتنے زمین اور عرش دے درمیان حجاب نے وہ دعا دے رستے چھائل، اور وہ حجاب نہیں ہٹتے جب تک دعا دے بعد آل نبی تے درود نہ بھیجیا جائے۔ قبول ہو جائے گی، صلوات اچھی آواز نال پڑھو۔ اللہم صلی علی محمد و آل محمد، اجل فرجہم وساحل مخرجہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا۔ جتنا وقت ہے بھائی جان، بہت ہی مناسب وقت نماز اصول دیاں رکعتاں مکمل کر کے اپنے عزت والے ویراں نو میں ممبر دے کے سلام کر جاں۔ میں دعویٰ کیتا ہے، میں کی کیتا ہے، جناب سرکار علامہ نسیم امرو بھی اللہ مقامہ، عالم بھی اور شاعر بھی، انہاں دیاں 4 سطریں نے۔ پہلی سطر ایک دعویٰ ہے، وہ فرمائندے معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا۔ اللہ دی صفات ثبوتیہ چو صفت ہے جو اللہ زمان و مکان دی قید تو آزاد ہے۔ منڈی باؤدین ضلع دا چنیا مجمع، چنے آزادار، شام دے ویلے سارا دن عبادت کرن دے بعد بیٹھ جان والے بزرگ عزیز، نہ خدا تے اللہ تے وقت محیط ہوندے، زمانے دی قید وچ بھی اللہ نہیں آندا، اب جب کب دا اطلاق وحدہ لا شریک تے نہیں ہوندا۔ جڑا مکان وچ قید ہو جائے، کسے حد وچ محدود ہو جائے، وہ بھی اللہ نہیں ہوندہ۔ دوسرے لفظاں میں اکدر آنا جڑا کرسی تے پورا آ جائے، شام دے اس ویلے بہ جانا بڑی بات ہے، تے تسا اتنی مہربانی میں پھر پہ آکھدا۔ او کچھ بندے آکھدے نا بھائی بھارے وجود دا اللہ محشر والے دن کرسی تے بہ جاسی، جڑا کرسی تے بہ جائے وہ شیعہ دا اللہ نہیں دسیا گیا۔ بڑی مہربانی، ساڈے عقیدہ توحید وچ کرسی تے پورا آن والا اللہ نہیں ہوندا، بلکہ شام ویلے تھوڑی تھوڑی تھکان کم کرن واسطے میں ویر جی ایک سطر آکھن لگا، پھر تو آکھدا ہے محشر والے دن اللہ بیٹھنا ہے کرسی تے، تو بندے دا بچہ بنے جیڑا محشر والے دن کرسی تے بیٹھا ہوئے، پھر انہوں اللہ آکھے صحیح۔ سب بولنا اونچا ہے دریا۔ بڑی مہربانی، اتنا ہی تو تکمیل آزاد وقت لگ دے، عبادت ہو گئی۔ کرسی تے بیٹھن والا اللہ نہیں، جس تے بھائی جان وقت دا اطلاق ہو جائے، اب جب کب
لاگو ہو جائے وہ اللہ نہیں. اس واسطے عالم دا کلم آئی، انہوں نے پہلی سطر لکھی ہے جی معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا. اے دعویٰ اگو دلیل دیتی نے محدود مکان رب اولا ہو نہیں سکتا. گلاں دو ہو گئیاں. ہن اگوں دن جدوں پردے دے اندر اللہ محدود نہیں ہو سکتا، یہ طے شدہ ہے، تو پھر مانیے بندہ ہے کوئی پردے کے اندر. وہ جڑا محب اور محبوب دے درمیان پردہ ہے، معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا. محدود مکان رب اولا ہو نہیں سکتا. فرمائیں دن پھر مانیے بندہ ہے کوئی پردے کے اندر، اور بندہ کوئی حیدر کے سوا ہو نہیں سکتا. قائد حق کے ہاتھ علم دی شبیہ حیدری آلے علیہ. تواڈیاں زندگی میرے شہنشاہ تواڈے تے راضی ہونا چاہیے. ایک قصہ میں مجلس پاک دا تلاوت کر لیا. میرے بعد میرے شہنشاہ دے 3 عظیم مداخانہ دا خطاب ہے. بڑے لمبے سفر تو میں حکم دی تعمیل تواڈیاں زیارتاں واسطے پروگرام صبح پڑھن دا ہی بابا جی حکم دیتا ہے، میں دیگر لے پڑھا سا، میں پھر حاضر ہو گیا. آؤ شام دے ویلے تھکائے بغیر، ویر جی پریشان کیتے بغیر. یہ وقت ایسا ہے چونکہ ہمیشہ جداں بھی شریف آندن نا شریفاں دی مجلس وچ تو انہاں نال پردے جاندیاں بیٹیاں تے ہر دے تے جنازے تے بھی بندہ دھی لے کے نہیں جاندا. علاقے چ وڈے وڈے لین لاڈ نواب رئیساں دے پتر مر جان، مرد افسوس کر کے آ جاندے دھی اس جنازے تے لے جائی دی ہے جتھوں نبدی نہ ہوئے. انشاءاللہ تہاڈا بھلا ہوئے. کوئی دیر لگی مجلس مکمل ہونے تے. اس ویلے دا صدقہ سیدزادے نو مالک کامل صحت نال لمبی زندگی دے وے، تواڈیاں نسلاں سلامت ہون جڑیاں حج تے شام دا ویلا قبولیت دا ٹائم ہوندا ہے. جنوں رشتہ داراں دے جنازے تے جان دی اجازت نہ ہوئے اس دھی نو بھی مجلس تے جان تو کوئی نہیں روکدا. جڑے دکھاں نو زمانے دا امام خون پہ روندن. میرے تو پہلا ترابی صاحب تواڈے سامنے عربی پڑھ کے اردو ترجمہ کر کے پنجابی سمجھا کے گئے، جو 1271 سال ہو گئے. علی دا پتر علی والی تلوار ہاتھ وچ رکھ کے بابا جی پانی نہیں خون روندن. دعا منگی کرو جلدی وہ وقت آوے ذوالفقار لے کے دشمن نو قبراں چ اٹھا کے پوچھن دسو میری دادیاں دا جرم کی آئی. میرے شہنشاہ جان دین تواڈی ایک ہائے نال میری مجلس پوری ہے. مسافر حسین دا مطمئن مزاج ویر جی میں نوکراں ازادار دی ہی ہنج تواڈے میرے گناہاں دی بخشش دا وسیلہ ہے. ذاکر اسیاں دیاں اوتھے آئیاں دھیاں بادشاہ علی دیاں جتھے آن دے لائق نن. بے شک سید ذاکرن مولا دے ازادار بھی آن ساڑھے علاقے دے پیر علمدار شاہ شدرامے آلے. انہاں میں نہ کیا یہ جا کے کرو جتھے علی دے پترہ نہ ہی آنا اتھے دھیاں آئیاں، جتھے بھراواں نال نہ ہی آنا اتھے بھرجائیاں نال آئیاں، جتھے ہاشمی ویڑے دے مردہ نہ ہی آنا اتھے پردے دار رول گئیاں. دمشق دا مرکزی بازار سوکے حمیدیہ. چلو اس ویلے ایک دعا کرنا 7 سال تو ممبر تے روز کردہ جھولی چاہ کے بھائی جان ہلکی جئی ٹھنڈی سانس یا ہائے آمین شمار ہوئے. اس تو بڑی من دعا یاد کوئی نہیں جڑی میں رونا لینو دے ماں. دعا ہے میرا اللہ میرے بادشاہ علی دے دھی دے بازار اچ اوکھا ٹرن دا صدقہ انہاں رونا لینو کربلا تے شام دی زواری کرا. بہو جی آؤ میں انتظار اچ کھڑا. آؤ آؤ سید آؤ بسم اللہ. دوسری دعا باویدار شاہ جی آ رہے ہیں تسی بیٹا میں نے ویکھو تواڈے واسطے وڈی دعا پہ کرنا. میرا اللہ انہاں نو اتنا رزق دیویں مظلوم دے زخماں دا صدقہ جدہ رون اللہ شام جائے تو کلہ نہ ہوئے یا ماں نال ہوئے بسم اللہ یا بہن ہوئے یا بیٹی ہوئے پھر گھر دی غیرت لے کے گزرے اس بازاری چون جتھو سجاد بادشاہ علی دیاں نال گزرن. پھر انہاں سیدہ امتیاں تو عالم ذاکر تو پوچھنا نہ پوسی
جو کفن وچ 5 محرم دی شام تائیں امیر سجاد دا خون اکھیں دا کیوں نہیں رکدا، جی ہر پاسے تھوڑی تھوڑی ہائے دی آواز ہے نا، دل نرم مومن تے میں ایک سطر بابا جی اس ویلے نو ویکھ کے شام دے بازار دی پڑھن لگا، بلکہ انچا کھا سارا دن سنی اس نے بھراواں دی مقتل، میں پڑھن لگا بہن دی مقتل، اس ویلے نو تک کے انتہائی اختصار نال توڑیاں سوچاں تو پہلے میری مجلس تمام بھائی سیف علی عالیہ دا بازار دا ایک معجزہ پڑھنا ہے تے توڑا سلام کرنا ہے، جتنے میرے بعد پڑھن والے سید سامنے جتنے سید ہو ہاتھ بن کے پہلے معافی منگدا، چونکہ سادات دی غیرت دا سوال ہے عالیہ دا بازار ٹرن، اگر کوئی 2011 تو پہلے دا ظاہر شام بیٹھو ہوئے بائیزار شاہ جی قبلہ، میں پہلی دفعہ 2004-05 شام دی زیارت کیتی آئی، بس رک دی آئی باب حمیدیہ تے زائرین دی، صلاح الدین ایوبی دے مجسمے کول، دمشق جران والے طالب علم عالم سید امتی زواراں دے نال جاندے ہیں، اور ہر قافلے واسطے نا بائیزار شاہ جی کی ہدایت نامہ ہوندا ہے، جدوں بس تو قافلہ اتریا نا وہ پہلی ہدایت دیندے ہیں مرد دائرہ بناؤ، اد وچ پردہ دار رکھو، سر جھکا کر کے تیزی نال بازار چ گزر جاؤ، بازار اس لائق ہی نہیں جو بہن نال ہوئے تے بندہ سر جا کے واہ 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 واہ، آفرین بھائی مرحبا بھائی اجرکم اللہ بھائی، میں کروڑ زندگی قربان کرا کون آدھے ازادار تھک گئے جڑے بیٹھ جڑا تھک گیا یہ ٹر گیا، بائیزار شاہ جی جڑے بیٹھے نو بیٹھے ہی غریب نو رون آستے ہیں، 14-15 منٹ بازار مک جاندہ ہی، جڑا پہلا چوک ہے نا بابا جی بازار حمیدیہ دا ہون قافلے نو بازار جان ہی نہیں دیندے، دربار والے پاسوں لیا کے تھوڑا جہا بازار وکھا کے موڑ لیندے، اس ویلے گزر دیا حالات دی وجہ تو پورا بازار پہلا چوک آئی اس دیوار تو او مسجد دی دیوار تک 60-70 قدم بندے ہیں تے چوک پہلا آویندا ہی، لو شام دے ویلے سادات دی نگری سادات دے مجمع پڑھن والے سید سنن والے سیدان دی موجودگی مرشد معافی منگ کے مغرب دی اذان شروع پہ ہوندی آئی، اپنی مقتل عالیہ دا پہلا قدم آیا، 70 قدم دے فاصلے تے پہلا چوک آیا تے فجر دی اذان شروع ہو گئی، میں ہزار زندگی قربان کر دیا بھائی، یاد دیوانا منٹ گن لمنا، میں جتنے آگ کے کھڑا اس تو 2 منٹ پہلے میں سید نو ممبر دیاں گا، میں نے احساس ہے ساڑی پردے والیاں دیاں تا ایسے شہر قریب جانا ہے، میری اماں سید زادیاں دی سے آبادی جانا ہے، تے کل ادھی رات لے دی غریب نو ہوئی رون آئی ہے جس مجلس دے بعد شام جانا ہے، اس وجہ تو جلدی پہ مکانہ میں مرشد نو ممبر پیا دینا، بازار دا پہل 3 نمازاں میرے شہنشاہ دی پاک دی بازار دی بھیڑ بڑیاں اوکھیاں پڑیاں، مغرب عشاء تے فجر، بی بی دو اپنے تو روایت ہے سیرت مریم کبرا، اس نماز وچ میرا قیام کتھے ہو رہی، رکوع کدے ہو رہی، سجدہ کتھے ہو رہی، اور بھائی جان ملتان صاحب تو پہلے 70 حوالے کیتے مولا جان دن میں مصاحب پڑھے ہی کوئی نہیں، اے دے بعد میں ٹر گئی، میں کیا جنوں عالیہ دی اوکھی نماز تے رون نہیں آیا، مجلس مکے گھر ٹور جاویں، گھر دی کسے پردہ دار بیٹی بہن نو اکھیں دوپٹہ لہا کے اس دوپٹے نال ہتھ بن کے تے 2 رکعت نماز پڑھ، جدہ بدے ہتھاں لی پردہ دار نماز پڑھے پھر ویکھیں اور رکوع کنج کرسی اور سجدہ، واہ بھائی واہ واہ بھائی واہ واہ نہ تھکن علی قوم، بھائی جاندہ سادات دا خلوص ہے نا جی، مہربانی تو اڈی مدد نال 2 آنسو میرے بھی آگئے، بھائی جان پوری رات ٹریاں تے ایک چوک، ضلع منڈی دا چنیا مجمع، چوک مکہ دن چڑیا تے بھیڑ ود گئی، میں پھر پیادا میں سیداں تو معافی منگی ہے، کربلا علی مقتل پڑھنا سوکھا ہے، شام دی مقتل اوکھی ہے، بڑے فرق ان کربلا مردان دی جنگ مردان نال، شام پردے داران دی جنگ بے غیرتاں نال، کربلا اچ ماما دے سامنے پتران نو مارے آنے، شام اچ پتر دے سامنے ماما نو مار دے رہے، بڑی مہربانی، 5 بندے دا شور مجلس نہیں ہوندی، ہر بندے دی شمولیت تکمیل اعضاء،
ہر ویلے منڈی گجرات تواڈے نوکر ہیں، روز تواڈے سامنے بھائی جان حاضر ہیں. ستر سید میں مورخ عالم محمد شرازی بادشاہ بابا ناصر حسین بی بی دا مضمون پڑھ دین بازار دی کریمی دا گھنٹے دا 4 منٹ پڑھن لگا. آلیا ٹرنا شروع کیتا ہے. جتھے بھیڑ ہوئے اتھے سوالی آندن. ہن ایک سوالی سوال نہیں کیتا، اے بھیڑ وچ رش وچ سوالی کیوں سوال کردا ہے؟ رش وچ کوئی ہک سخی چکریمی کرے سی، میری ضرورت پوری ہوے سی. یمن دا نابینا تاجران دے رش دی وجہ تو شام آئے ہوئے آئی تے کسے آکھے تو نابینا ہے اکھاں نو ودا سکدا ہے تے مدینے او لجپال راندن جڑے اندھیاں نو اکھیں دیندن. آدھے میں اگے سوالی ہاں، میں اکھاں تو نابینا، من کون مدینے لے جاسی؟ اس آکھے ایسے واسطے تے تن گل پیا دسنا جڑے اکھیں دیندن نا اندھیاں نو شام آ گئے. کتھے مل سکدے ہیں؟ آدھے صدر بازار ٹر جا. بابے حمیدیہ تو رش ویک کے نابینا گلیاں چ داخل ہویا. بابا جی جڑا نال میزبان اس نا ہاتھ پکڑ کے گلیاں چ ٹریندا ہویا دوجے چوک وچ لے آ کے ایک دکاندار دی دکان دے سامنے کھڑا کر کے ٹر گیا. نابینا پیا دے شور دسدا ہے بھیڑ بڑی ہو سی. ہاں سونی ہائے کرن والے تیار رہنا. قریب آ گیا بالکل نتیجے دے. دکاندار دی منت کیتی اس یار میں اکھاں تو نابینا. اچھا بابا جی شرازی بادشاہ ضروری نہیں جڑے لفظ کتاباں چ لکھے ہومن میں او ممبر تے دوہرا کے جاواں. میں احترام پڑھدا. اے آدھے میں سنے کو مدینے چ لجپال تے کریم آئے ہوئے. تسی تو سمجھ گئے ہو سن جنہ ایسے بازار چ گزرنے جدوں میرے سامنے گزر لنگل نا میرا موڈا ہلاویں میں انہاں تے کوئی سوال کرنا ہے. بابا جی صبح نابینا کھڑا دوپہر ڈھل گئی. آدھے بازار تے چھوٹا ہی شالا توڑا بھلا ہو جائے. سفر اتنا طویل تے کوئی نہ نابینا تے مسافر سمجھ کے میرے نال مذاق تے نہیں کیتا. اجے تک نہیں آئے مدینے والے لجپال. اشارہ سمجھ کے رونا اللہ بندہ میرے ایک دفعہ ضرور ویکھے. وہ بندہ پیا دے تین نہیں پتہ نا 5 لاکھ سوالی دی بھیڑے. وہ عطا کرن اللہ خاندان ہے جیڑا سوال کردہ ہے وہ عطا کرن واسطے روک ویندن. ہاں اے معیار چاندہ مشامل تیری حائدہ. میرے حصے دی مجلس تمام ہوگی جی بسم اللہ کریے. جو سوال کر دے وہ لجپال عطا کرن واسطے رک ویندن. تاں دیر پہ لگ دی کھڑا رہ جا. بھائی جان پیشی ڈال گئی. دوجا بازار دا چوک آیا. آلیا دا زخمی پور پیا دوجے چوک چو گزر دائی. دکاندار موڑا ہلا کے آکھے منگنے تے منگلے لجپال گزر دے پہ نہیں. کون ہائے سارا دن نہیں پہن سکیا شاملے جے رون تے دل بن گئی. نابینا دو میں ہاتھ اچھے کر کے مجمع صدا دے کے پیا دے کوئی ہے جڑا نجف والے علی دے نا تے خیرات دے وے. مرحبا مرحبا جرکم اللہ. نجف والے علی دا ادار بھی میں صدقے میں تے سوچ ہی نہیں سکتا تیرا شاملے رون نو دل ہو سی. والی نجف دا نا سن کے علی بچاون واسطے بازار آئی. علی دی دھی دا قدم رک گیا. میں صدقے بھائی مہربانی بھائی جان بڑی مہربانی بھائی. علی بچاون واسطے اپنی مقتل ٹرن علی علی دی تھی دا قدم رک گیا. سجاد قاتلاں تے بے غیرتاں دی بھیڑ چ اے کون ہے جڑا میرے بابے دا نا چاہ کے پیا منگدا ہے؟ اما نابینا سوالی ہے. فرمایا پھر اس علی دے نا تے منگے ہے انہوں آکھ جتھوں میں پیر چاواں اپنی خیرات چون لوے. کیا کہنے بھائی بھائی جان 3-4 قدم آلیا چاہیں 3-4 مرتبہ بابا وزار شاہ جی نابینے مٹی تے ہاتھ مارے. موتیاں تے جواہر نال زر و دینار نال وزن تو محسوس ہویا جو جھولی بھر گئی. جھولی اس خیرات دا وزن محسوس کر کے ایک ہاتھ نال جھولی سنبھال کے دوجا ہاتھ بھیڑ الوداع کیا دے کوئی تے اللہ دے نا تے دسو. اس بازار دی بھیڑ اچ امیر المومنین دا کیڑا پتر ہے جے علی دا نا سن کے اتنی خیرات دیتی ہے. چوتھے امام فرمایا تین خیرات مل گئی ہے نا تعارف نہ پوچھ جلدی بازار چو ٹور جا. آدھے بندہ خدا من بازار چو نہ ٹور. میں جڑے علی دے نا تے ودا منگنا من دولت نہیں من اکھاں دی ضرورت ہے. میں نے بینائی چاہی دی ہے. سوالیا کہ بینائی چاہی دی تی آلیا فرمایا سجاد ان نہ ٹور. بندہ اگر سارا دن سین تو ہائے نہیں پہن سکیا جھولی پھیلاوے تیری ہائے جانے شام والی سین جانے. پہ فرمائیں دینے ناک جیڑی خیرات دیتی ہے جھولی چچا کے وہ خیرات اکھیاں تے لاوے. اے دی بینائی جانے آلیا دی عطا جانے. بابا جی ایک سکہ خیرات دا اٹھا کے نابینے لائے اکھاں تے بینائی ملی ہے واپس. جن زندگی اچ پہلی دفعہ دنیا ڈٹھی مرشد حق بندہ راج کے غور نال بازار دا ماحول ویدا ایک سرسری نگاہ بازار تے پائی.
پیردار تو لے کے آخری تائیں ہر سید من دادی دا واسطہ جے معاف کرنا جھولی چھنڈ کے جے زندگی یہ دنیا نائی ڈٹھی فوراں اکھاں تے ہاتھ رکھ کے تے پہلے تو اچھا بول کے پیا دے تو ان رسول اللہ دی رسالت دا واسطہ ہے پاک نبی دے نا تے دسو ایڈے خراب ماحول چلی دا کیڑا پتر آ گیا سجاد فرمایا بینائی مل گئی ہے بند اکھاں نال بازار جو ٹر جا جے اکھاں عطا کیتیاں پتر نہیں علی دی وڈی تھی ہے اللہ مان مرحبا زم اللہ حجورکم میں سوچ نہیں سکتا جیڈی سونی اپنے بعد میں اپنے سردار تے کمی دے فرق دے علاوہ او سردارن میں امتیاں میں کمیاں اپنے تھائیں ختم بھائی جان دوجا چوک امام دی حدیث سید یاد بھائی خود حجت فرمیندن باو جی مولا دن دوجے چوک دے بعد اتنا استقبال ہویا پھپھی میں نہیں سنجھان سکتی میں پھپھی نہیں سنجھان سکتا میں ممبر تو ہمیشہ درنا آلیہ مخدومہ دے سر تو لڑن والی تطہیر نو اللہ میری مخدومہ دا پردہ بنا جا خون دے پردے نال نجس اکھ دی رسائی نہیں مخدومہ تک کوئی من لوے او دی مرضی باوہ جی کوئی تسلیم نہ کرے او دا مقدر امامت دی اکھ دے علاوہ علیہ نویک کوئی نہیں سکتا اس سے واسطے تا نصرت دین بن کے بازار دی بھیڑ ٹور پئی سن دے ہونا دوجہ چوک مکہ تے بی بی بے کے ٹورن مقتل دیاں جتنیاں کتابیں بازار دا مضمون لکھے ہو سی نا بابا جی تاریخ بازار شام ہر کسے لکھے بی بی بے کے ٹورن کدی سوچیا نے بے کے کیوں ٹورن کیڑی مجبوری بنی بے کے ٹرنا پیا اس مجمع چ ہونے بھائی جی کوئی مرد اٹھے بھائی زار شاہ جی تے او دا پیر کسے شے نال ٹکراوے ٹھوکر لگے تے بندہ زمین تے ڈگ جاوے او دے اٹھن دے دو طریقے یا اپنے ہتھاں دا سہارا اگر اپنے ہتھاں دا سہارا نہیں لے سکتا تو کوئی اپنا سہارا دے سی پتھران دی بارش برکے چکبر نو پالن والی زمین تے جھن پئی تہاڈی ہائے دی قسم ہے جڑے ہتھاں دا سہارا لونا ای او ایتھے پابندان جنہاں ہتھاں سہارا دے کے اٹھاونا ای او کربلا قلم ہو گئے ہیں پر جمیں جھنیاں آلیہ انہیں ٹرنا شروع کر دیتا اسے انداز نال ٹر دیاں بی بی آکھیا حسین پڑھ قرآن میرے ٹرن دا راہ بن جاوے میں اتھے چھڑ جاواں تے مجلس پوری ہے خطیب نوک کے سنام باو جی کتاب ہے انہاں 21 وجہ لکھیاں امام حسین نیزے دی نوک تے سورہ کاف کیوں پڑھیے وہ دی پہلی وجہ لکھی نے جو شام دمشق دے لوگ اصحاب کاف دا قصہ شوق نال سن دے دوسرا اصحاب کاف دے متعلق اور اصحاب رقیم دے متعلق اس صورت لکھے ہوئے اللہ دی عجب نشانیاں حسین دسنا چاہتے ہیں او پورے بدن نالان انہوں نے عجب نشانی من دے میرا بدن کربلا ہے کلا سارے تے پڑھدا قرآن بھی ہاں او نہیں اللہ دی اصل عجب نشانی میں حسین قرآن شروع کر میرے ٹرن دا راہ بڑھے امام حسین سورہ کاف شروع کی تھی بی بی بازار ٹرنا شروع کیتا اچانک انچ آکھاں سامت دی آیت نال قرآن ناطق اسمت دے قرآن نو کوئی اشارہ کیتا جے نال علی نو ہائے تے گواہ بنا سکو تو حسین آکھے عالیہ میری دھی بچا بہن بابا جی میں حکا کرنے اے سطر بھی میں اے روایت بھی میں ممبر تو پوری کدے نہیں پڑھی کوئی اور سید پڑھدا رہے تے نہ دے گھر دی بات ہے اسا تے نوکراں دل کم دے وجود کم دے جدا حسین آکھے نا میری دھی بچا امامت دی نگاہ دے تاکوں وچ جے عالیہ ایک چھت تے ڈٹھے ام حجام نامی عورت ہے جے دے ہاتھ وچ ایک وزنی پتھر ہے تے او کھڑی آدی میں علی تو بدلہ لونا ہے نال علیاں اور تادیاں جے بدلہ علی تو لمنی تے اون دیاں دھیاں تے گزر دیاں پیاں پتھر مار ایک کمینی عورت ہنس کے آدی میں انہاں نو نہیں مارنا او جڑی چھوٹی 4 سال دی پوتری علی دی میں سنے حسین نو بڑی پیاری یا حسین اے موعظہ اس لئے دعا پہ کرداں بھائی جان نو مالک شفا دے میں نسل انہاں دیاں سلامت ہو میں دعا ماں بابا جی سارے کر سائیں انشاءاللہ سین رنگ لے سین اس گریے دے ماحول جے دیں لتھے لے شام دے مضمون جے بابا جی میں تواڈی اجازت نال اتنا ہی اشارہ کر سکدا ادو پتھر چھٹا ادو 2 دھیاں علی دیاں جھکیاں بھتری بچیں دیاں ایک بازار وچ سجے جھنی
دوجی کھبے جنی جدہ بھتری بچا کے اٹھیاں تا رنگ فرش دا تبدیل آئی شام دے بازار دے مضمون اچ بابا جی 2% روایتاں تسا ممبر تو نہیں پڑھی ہونی نہ کوئی گوشت دے جگر والا بندہ سن سکتا ہے نہ کوئی نرم دل پڑھ سکتا ہے بس مقتل آئی تے بڑی اوکھی گزری جتھو 15 منٹ نوہ پڑھ کے ماتم کر کے گزر میں نے اتھے 48 گھنٹے کیوں لگے ہر قدم دے بعد کئی گھنٹے دے انتظار علی دی دیا دے رہے حسین چپ نہ کریں حسین قرآن پڑھ در میں میرا پور زخمی ہو گئی دوجہ چوک مکہ تے آلیہ غور کی تا تلاوت دی آواز کوئی نہیں مخدومہ زخمی سار اٹھا کے نیزے دی نوک تے ڈٹھا ہے تا صرف تلاوت دی آواز نہیں کاری دیاں اکھاں بندن اس ویلے بی بی نو وسدے ویلے دا قرضہ یاد آیا جدہ یکم شعبان علیہ دنیا تے آیا نبی بی دیاں اکھیں بندن نبی نانا علی بابا حسن امیر دی منت کر کے روک کے حسین دا انتظار کیتا جدوں حسین آکھیا اکھاں کھول علیہ اکھاں کھولیاں چاہ تے بی بی آکھیا میرا ادھار ہی کدی تیریاں اکھاں بند ہویاں تے میں آکھیا کھول و دیر نہ لاویں بازار دی بھیڑے چ امام دی شاباش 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 امام دیاں اکھیں بند ویکھ کے علیہ سوچے آج قرضہ مانگ لواں عزت آلے ووکھی بازارے چالیا ٹرنا شروع کیتا قاتلاں تے بے غیرتاں دی بھیڑے جراہ بنا کے ادھا بند پڑھ کے سلام کر کے جا رہے ہیں اور اے بند بابا جی اس واسطے پیا رہے جو اے بند اپنی زندگی دی آخری مجلس سے سلطان الذاکرین شہید ملت بابا ریاض شاہ موچھالے پڑھ کے دنیا تو ٹور گئے آن او پہ فرمیندے ان قرضہ جو یاد آیا بھیڑے جراہ بنا کے ویر دے نیزے دے نیڑے آ کے امام نو ساد مار کے پیا دیے آنکھ باندھنا کی تھی او تیرے قتل دے ویلے میں جرات وکھے دی رہیاں تو تیرا ضربہ ہائیو نال کٹھیں وہ یاسین میں پڑے دی رہیاں میرا قرض لہا اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین ظلموا کیا بات ہے